کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدے تے حج فرض ہوئے اور وہ نہ کرے، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاہے یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے، وہ دی گارنٹی نہیں، یعنی کہ جدے تے حج فرض ہوئے پھر بھی نہ کرے۔ حج بیت اللہ دی سعادت واسطے جانا ہمیشہ تو امت مصطفیٰ واسطے ایک بہت بڑی سعادت رہی۔ اللہ رب العزت نے امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے حج فرض کیتا۔ کونین دے والی نے جدو فرمایا کہ توہاڑے تے حج فرض کر دیتا گیا، ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ کہ ہر سال فرض ہے؟ نبی کریم خاموش رہے۔ دوبارہ عرض کی تھی یا رسول اللہ کیا حج ہر سال ساڑھے تے فرض ہے؟ حضور خاموش رہے۔ تیسری مرتبہ عرض کی تھی یا رسول اللہ کیا حج ہر سال فرض ہے؟ نبی کریم نے فرمایا جب میں ہاں کہہ دیں دا تے ہر سال فرض ہو جانا سی۔ یہ دا مطلب ہے کہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم صرف شریعت پہنچان واسطے نہیں آئے، میرے نبی شریعت دے اور شریعت بنان والے بھی نے، شارع بھی نے، مالک و مختار نے۔ فرمایا جی میں ہاں کہہ دیں دا تے حج ہر سال فرض ہو جانا سی۔ گرامی قدر حضرات اسی حج کیوں کرن جانے ایدی تاریخ کی یہ سارا کچھ بڑا لمبا عنوان ہے، مگر میں تو انہوں آسان لفظہ چرز کراں۔ جدو اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دنیا تے آئے نا، آپ دے آمد تو پہلے اللہ نے جدو فرشتیاں نو فرمایا کہ اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین، فرمایا میں مٹی دے نال ایک بشر بنانا چاہنا۔ ملائکہ نے عرض کی تھی یا اللہ نہ بنائیں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اسی تھوڑیاں تیری عبادت ہے، تیریاں تسبیحاں پڑھنے واسطے۔ اللہ نے اپنی رضا دے مطابق انسان نو بنا لیا، بشر بنا لیا، آدم علیہ السلام نو بنا لیا۔ ہن فرشتیاں نو خیال آیا کہ رب چاہتا سی کہ میں بشر بنا لواں، اساں کیا نہ بنائیں، میں یفسد فیہا ویسفک الدماء، ایک خون ریزیاں تے فساد کرے گا۔ اساں اللہ نو آکھیا نہ بنائیں، پر رب دی رضا سی کہ میں بنا لواں، ہونے رب ناراض ہو گئے۔ جتھے بیت اللہ شریف ہے، کعبہ شریف ہے، دے بالکل آسمان دے اوپر بھی ایک کعبہ ہے، ایک قبلہ ہے، وہ فرشتیاں دا قبلہ ہے، انہوں بیت المعمور کیا جانا ہے۔ فرشتے بیت المعمور دا طواف کرن لگ پہ، او دے ارد گرد گھومن لگ پہ۔ اللہ نے فرمایا فرشتوں ایک ہی پہ کر دیو۔ عرض کی تھی یا اللہ سانو انج لگ رہے کہ تو ساڑھے نال ناراض ہو گئے ہیں، اسی تینوں راضی کرن دی کوشش کر رہے ہیں، آپ سمجھ نہیں آ رہی کیویں کریے تے اساں متبرک مقام بے کے دے ارد گرد پھرنا شروع کر دیتا ہے کہ ہو رہے تینوں ادا پسند آ جائے۔ اللہ فرشتوں فرمایا فرشتوں میں تو ہاڑے تے ناراض تے نہیں ہاں، پر انج کرو کہ زمین دے اتر جاؤ تے جا کے تے بیت المعمور دے بالکل نیچے ایک گھر بناؤ، اسی طرح دا کعبہ بناؤ، قبلہ بناؤ۔ یا اللہ کیوں؟ اللہ فرما تو ہنو انج لگا میں ناراض ہو گیا تے تساں بیت المعمور دا طواف کیتا تے میں معاف کر دیتا۔ فرمایا جدو بندیاں زمین تے جانا انہاں بھی گناہ کرنے نے، ایک گھر انہاں نے بھی بناؤ نا، اس گھر دا طواف کرن گے تے میں انہاں نے بھی معاف کر دیوا گا۔ ایدہ مطلب ایسے دنیا تے بعد چاہے تے رب نے ساڑی بخشش دے سامان پہلے بنا دیتے۔ فرمایا کعبہ بناؤ، فرشتیاں آ کے کعبہ بنایا۔ پھر اللہ دے نبی حضرت آدم علیہ السلام زمین تے آئے تے آپ نے دوبارہ تعمیر فرمایا۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام تے اسماعیل علیہ السلام نے انہوں پھر بنایا۔ نبی کریم علیہ السلام دے بچپن کعبے دیا دیواراں دوبارہ اہل قریش نے دوبارہ منہدم ہو گئیاں تے انہوں نے ٹھیک کیتا۔ یہ تاریخ چل دی رہی، آج تک حج بیت اللہ ہو رہا، آدم علیہ السلام تو لے کے آج تک اس کعبے دا طواف کیتا جا رہا ہے۔ کونین دے والی نے ارشاد فرمایا جڑا کعبے نو ایک باری ایمان دی نگاہ نال ویکھ لوے، اس ویکھن دا صدقہ رب او دی ساری زندگی دے پچھلے گناہ معاف کر دیندا ہے۔ کعبہ کی یہ ہدی للعالمین ہے، کعبہ کی یہ کہ جو اتے خدا دیا رحمتاں واسدیاں، میرے نبی نے فرمایا 120 خاص رحمتاں اللہ روزانہ کعبے تے نازل کر دے، 120 خاص رحمتاں۔ اللہ دی عام رحمت چھوٹی رحمت دی پہچانے وے کہ جدے تے رب سب تو چھوٹی رحمت کر دے وے او دے سارے گناہ معاف فرما دے دے۔ کعبے سے 120 خاص رحمتاں۔
فرمایا انہاں وچوں 60 انہاں لوگاں واسطے جڑے کعبے دا طواف کردے نے، 40 انہاں لوگاں واسطے جڑے حرم کعبہ دے وچ کھلو کے نماز پڑھدے نے، اور 20 رحمتاں انہاں واسطے نے جڑے بس صحن کعبہ چ بیٹھ کے تے کعبے ول ویکھدے رہندے نے۔ ایک کعبے دی عظمت ہے، ایک کعبے دی عظمت ہے کہ او دے اوتے رحمتاں نازل ہوندیاں نے۔ اچھا جی دے اوتے رحمتاں نازل ہوندیاں نے، انہوں ویکھیا معافی ہو جاندی ہے تے جڑا بن کے رحمت آیا ہے بھائی جی دے اوتے رحمتاں نازل ہوندیاں، انہوں ویکھیا بندہ جنتی ہو جاندا ہے۔ تے جڑے ابو بکر تے عمر تے عثمان تے علی صحابہ نے محمد عربی نو ویکھیا ہوئے، جڑا بن کے رحمت آیا ہے، پھر انہاں ہاں دیاں کیا شاناں، انہاں ہاں دیاں کیا عظمتاں۔ اللہ نے قرآن مجید در مکے دی قسم اٹھائی، فرمایا لا اقسم بہذا البلد، منو قسم مکے دی۔ علماء فرماتے نے قسم مکے دیئے پر افضل مدینہ ہے۔ یا اللہ کیوں؟ ہن آئیے دیتے قرآن پڑھئے، ایک بار یہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ نہیں بھائی یہ تے مسجد چو باہر نہیں گئی، میں کیا مدینے آواز جاوے۔ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا، نال دا بیلی چوکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ۔ یہ تسی سبحان اللہ نہ بولی، او نبیل کوئی سیال کوٹ تو آیا ہے، کوئی رائے پور تو میرا پورا پنڈ آیا ماشاءاللہ، تے میں گجرہ والا بھی جانا ہے، تے انہاں سارے آنکھنے ساڑھے کو لینی سبحان اللہ کروان دیو، تے سمڑے آل والے توڑے کو بولے ہی نہیں۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنے ابو نال حج کر کے آؤ ہے۔ ہون جڑا یہ اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے۔ یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے آج رات سوئیں تے مدینے والا خواب چاپ ہی آ جاوے۔ تے تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل چو سونے دا دیدار کرا دے۔ ہون کامے تے رکھے جی بھائی، ہور اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا اِنَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ۔ پروردگار نے فرمایا مکہ دے اندر کعبہ ادیاں بھی بڑیاں شاناں نے۔ اللہ نے فرمایا پر میں دی وجہ تو مکہ دی قسم نے اٹھا رہے آؤ، عرض کی تھی یا اللہ کیا صفا تے مروہ دی وجائے، فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ، فرمایا صفا مروہ میریاں نشانیاں نے، انہاں دی وجہ تو بھی ماں مکہ دی قسم نے اٹھا رہے آؤ، عرض کی تھی یا اللہ کیا مقام ابراہیم دی وجائے، فرمایا بَتَّخِذُوا مِن مَّكَانِ ابراہیم مصلی، فرمایا مقام ابراہیم دی بڑی عظمت دی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہے آؤ، عرض کی تھی یا اللہ وجہ کی ہے، فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَٰذَا الْبَلَدِ، فرمایا ماذا دینے نہ بلیاں انہاں گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے قسماں چکنیاں پہ گیاں، انہاں گلیاں تیریاں تلیاں چمیاں۔ رب مکے دی قسم بھی اٹھاندہ تھے او بھی یار دی وجہ تو، فرمایا کیونکہ تو بسنا ہے، کیونکہ تو بسنا ہے۔ حضرت شیخ محقق فرما دینے قسم تے اوس شہر دی جتھے یار بسے، جب تک کملی والے مکے بس دے رہے رب مکے دیا قسمہ چکدہ رہا، جدو دا یار مدینے آگیا ہے اور رب مدینے دیا قسمہ پہ چکدہ ہے۔ میری ملت دے نوجوانوں حج کرنا بڑی سعادت ہے، بڑی سعادت ہے، پر میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی، فرمایا جڑا حج کرے تے منو مدینے نہ ملن آوے، فرمایا محمد نہ بے وفائی کر کے چلے آئے، وہ بے وفا ہو گیا محمد دے نال، جڑا حج تے کر جائے کعبے دا پر منو مدینے نہ ملن آوے۔ حاجی صاحب جا رہے نا انہاں ہن مدینے بھی جانا ہے، اتھے 40 نمازاں کم از کم انشاءاللہ باجماعت پڑھن گے۔ اللہ نے اپنے محبوب نو مکے چ پیدا کیتا، کعبے جاؤ نا تے کعبے جو صفا مروہ والے دروازے چو باہر نکلو تے سامنے وہ مکان ہے جتھے کملی والے پیدا ہوئے۔ او کعبے دا گوانڈ بالکل کعبے چو نکل دیا سامنے گھارے جتھے سرکار دی ولادت مبارکہ ہوئی۔ 53 سال میرے نبی نے مکے سے اس گھر چو گزارے، کنے؟ سارے بولو کنے؟ 53 سال 53 سال میرے نبی نے اس گھر چو گزارے کعبے دے گوانڈ۔ ایک دن رب نے فرمایا ہجرت کرو تے او 450 کلومیٹر دور مدینے ٹر جاؤ۔ میرے نبی نے آخری 10 سال مدینے گزارے، اسلام تے بہار آ گئی۔
آؤ نہ رل کے عرض کریے یا اللہ محبوبہ نو تے دور نہیں کری دا 53 سال یار نو گوانڈ رکھ کے آخری 10 سال آکھیا او 450 کلومیٹر دور مدینے جا کے ڈیرہ لگا اپنا گھر مکے بنا لیا تے یار دا مدینے بنوا دیتا ایڈی دور وجہ کیے فرمائے سونے دنیا میرے گھر دا حج کرن تے آونا ہی ہے یہ تیرا گھر بھی میرے گھر دے نال رہا نا تے لوگ آکھنا چلو حج کرن تے آئیاں جاندے جاندے کملی والے نو بھی مل جائیے فرمایا نہیں سونے تو ذرا تھوڑا دور ڈیرہ لانا میں ویکھا منو ملن کیڑا ہوندا میرے یار نو ملن کیڑا جا میں ویکھاں کیڑا میرے یار نو ملن جاندہ ہے فرمایا سونیا تو ذرا دور ڈیرے لا ویکھاں کیڑا نیت کر کے میرے یار نو ملن جاندہ ہے لوگ کہندے نے نیت کر کے مدینے نہ جاؤ حج کر کے تے واپس آ جاؤ مدینے کیے وہ جڑے 70,000 فرشتے صبح تے شام آؤندے نے میرے نبی دی بارگاہ درود پڑھن او کی دی نیت لے کے آؤندے نے بھائی ہو تے کملی والے دی نیت لے کے آؤں دے نا کہ اسی سرکار دی بارگاہ چلے ہاں یہ دا مطلب ہے کہ نیت کر کے مدینے جانا اے آسمان تے عرشان دے فرشتیاں دی بھی سنت ہے میرے آقا علیہ السلام جدو کعبے چو نکلے نا ہجرت دی رات مکے چو تے مڑ کے مکے والے وکھیا میرے نبی دی آنکھاں چتھرو 53 سال جڑے شہر چو گزارے تے نبی پاک رو کے بیک کے فرمان لگے کعبے والیا میں او شہر چھڑ کے چلے ہاں جدنال منو پیارے ہن منو اوتھے لے جا جدنال تینوں پیارے ہن منو اوتھے لے جا جدنال تینوں پیارے پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے میں تو انہوں مدینے لے جانا سی منو پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے چو بیٹھا قول ہے دے والی نے جڑے ویلے مکہ چھڑے کعبے والے بے کے رو پہ نالے عرض کی دی ربی ادخلنی مدخل صدقیوں وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقِيوں وَجَعَلْ لِي مِن لَّدُنْكَ سُلْطَانًا نَصِيرًا میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے نے سی حج کرن گئے بڑا مشکل حج گرمیاں دا حج میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا تے جدو اسی حج کر کے واپس مکے بال لوٹے نا تے یقین کرو مکے دی گلیاں وچ میں حاجیاں دیا لاشاں بکھریاں ویکھیاں کچھ پیاس نہ فوت ہو گئے کچھ گرمی نہ فوت ہو گئے کچھ رش دی وجہ تو فوت ہو گئے کتنے خوش بخت لوگ مگر اتنا مشکل حج لکھا روپیہ لگا کے حاجی صاحب جا رہے اتھے گرمیاں جا کے پہاڑاں تے دوڑاں لگانیاں اتھے جا کے شیطانوں کنکریاں مار دے کئی آپ مار جاندے اتنا مشکل حج پر گارنٹی نہیں کہ حج قبول ہے کہ نہیں پر اتھے آ کے میرے بابا جی نے کتنی سونی بات کی تھی فرماتے نے مائی وڈیری ٹور گئی ساڑھے نہ کعبے دا حج کرن تے جدو مائی طواف کرے نا تے اس طرح کر کے چکر لگا کے حجر اسود دے سامنے آوے تے اس طرح استلام کر کے تے کعبے والوے کیا کہ ربا بخش دے چنگا رہ جائے گا ایوب صاحب پھر مائی چکر لگا کے حجر اسود دے سامنے آوے تے اس طرح استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارا حج ہو گیا ارکان ادا کر لینا تے اسا مائی نو کعبے دے سامنے کھلار کے آکھے اماں ایڈی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے چکھلو کے نو دھمکیاں لگائی جانی ہیں تے نہ بخشے تے تو کی کر لیں گی مائی رو کے کعبے والوے کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تو اونج بھی آخنی ہاں اتھائی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی نہیں تے میں مدینے ٹر جانا ہے اتھے تے وعدہ کیتا ہی نا کہ سونیا جڑے تیرے بوئے آگے اسا کو یونا بالتے نہیں نا ویکھنا پھر ماہیا اسا تے تیرے والی ویکھنا ہے اسا تے تیرے چہرے وال ویکھنا ہے پڑھا قرآن اللہ اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں او بولے جدہ مرشد مولا علی ہے ہاتھ چکو نال دے بیلی دا بھی تو اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا بلو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما
परवरदिगार ने फरमाया जड़े अपनी जाना ते जुल्म कर लो, फरमाया मेरे यार ते बुबे आ जाओ। अर्ज की अल्लाह माफ कर देवेगा। अल्लाह ने फरमाया मेरे यार ते बुबे आके वस्तगफिरुल्लाह, फरमाया अल्लाह को माफी मांगो। अर्ज की अल्लाह माफ कर देवेगा। फरमाया वस्तगफिर लहुमुर रसूल, फरमाया गुनाह मेरा करके माफी मेरे यार दे बुवे ते लेने आ जा। फरमाया कमली वाला सिफारिश कर दे बे मैं माफ कर देवा। नारे तकबीर, सभी हाथ उठा ले। नारे रिसालत, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी। मैं उकाड़ा गया थे, उठे मेरे कपीर भाई ने हाजी इरशाद साहिब, मैं हाजी साहब उन्होंने घर वाल गली वाल इस तरह मेरी गड्डी मुड़ी तो उन्होंने गली के नुक्कर ते एक बोर्ड लग्या तो ऊपर लिखा हकीम साहिब की दुकान इस गली में है ते नाल नीचे ना एक एरो तीर दा निशान बनया। मैं पूछा हाजी साहब ये बोर्ड का है? कह लगे आसी साहब साड़ी गली च एक बड़ा मशहूर हकीम रहिंदा है, लोग बड़ी दूर दराज तो दवाई लैवन आते हैं, उन्होंने पूछना पैंदा हकीम साहब की दुकान कित्थे वे। हकीम साहब ने लोगों की सहूलत वास्ते बोर्ड लिख के लगा दिता है ते नाल तीर का निशान लगा दिता है ताकि लोगों ने पूछना ही ना पवे, पता लग जाए कि इस गली च हकीम की दुकान है। वो तीर दसदा इधर दुकान है। बिला तशबीह कह रहे हैं जो मैं काबे गया ना ते मैं इस तरह करके तवाफ करदे जो काबे की छत वाल जाती मारी तो जो काबे की छत का परनाल है ना जिन्हों मिजाबे रहमत कहते हैं वो मैं वेख्या तो वह रुख मदीने वाल सी। इस तरह करके रुख मदीने वाल वो जिमें तीर रुपया दसदा ना दुकान इधर है, मैनू इंज लगा जिमें काबा भी हाजियां नूं इशारे कर के आखदा ओ हाजियो हज हुंदा इत्थे जे कबूल आओ मदीने होंदा, ओ कबूल मदीने होंदा जे, आओ मदीने कबूल होंदा जे। मेरी मिल्लत दे नौजवानों अल्लाह ने हज फर्ज किया, आख्या आओ वमिन फरमाया कि आओ मेरे घर दा हज करो। वलिल्लाहि अलन नासि हिज्जुल बैति मन इस्तता इलैहि सबीला, फरमाया जिन्होंने अल्लाह ने इस्तिताअत ताकत दी है ओ आओ मेरे घर दा आके ते हज करो। इन्हें हाजी साहिब कितना बड़ा लकब है, हाजी साहिब हो जाना है, हज बैतुल्लाह दी सादत हासिल करनी, पिछले सारे गुनाह माफ हो जाने। मैदान अरफात जदों यकीन करो ज़ोहर तो लैके असर तक वो दुआ की जाती है ना, मैं वो मंजर अखा नाल वेख्या ते महसूस किया कि वाकई उस वेले बंदे नूं महसूस होंदा कि अज मैं बख्शिया गया। वो मंजर वो इस तरह लगता फरिश्ते रहमत लैके उतरते नाज़िल होंदे नजर ही आते हैं कि ऐसा मैदान अरफात चो मंजर होंदा बंदे नूं लगदा कि मैं वाकई अज बख्शिया गया। अल्लाह सारे दे नसीबां च करे। पर बाद लोग कहते हैं कि हज हो गया मदीने की लैन जाना है, बाद लोग सारे नहीं। सुनिया दा की है मदीना आशकां दी हमेशा तो जान रहे है क्योंकि उत्थे खुदा ते खुदाई दा महबूब वसदा है। अलीपुर सैयदा दा ताजदार हजरत पीर जमात अली शाह साहिब मुहद्दिस अलीपुरी रहमतुल्लाह अलैह अमीर मिल्लत अबू अल अरब ये ओ बाबा जी ने जिंदगी च 70 हज कीते ने। किन्ने ईसाई वाल जाओ ना तो इत्थे एक बाबा जी ने हजरत पीर सैयद मंजूर शाह साहब रहमतुल्लाह अलैह शेखुल हदीस वल कुरान उन्हें जिंदगी च 70 हज कीते। 2-4 साल होए ने विसाल किया 70 हज कीते। और दूसरा मैं पीर जमात अली शाह साहब के बारे पढ़िया कि आपने भी 70 हज कीते। हजरत पीर जमात अली शाह साहब जदों अरबी लोग बड़े गरीब सन जो तेल दे कुएं नहीं सन निकले, पीर जमात अली शाह साहब उदों बड़े अमीर सन। पाकिस्तान चो दौलत कट्ठी करके लै जानी ते जाके उत्थे अरबियां नूं तकसीम करनी। मदीना तैयबा च आपने लंगर खाने बनाए, उन्होंने अज भी वो लंगर खाने मौजूद ने। ऊपर लिखे है शाह जमात मंजिल। अज भी उलमा मशाइख पीराने इज़ाम नात खां जदों जाते ना मदीने ते अक्सर लोग उत्थे ही कयाम करते हैं। मुफ्त लंगर भी मिलता है, कयाम की सहूलत भी मिल जाती है। ये वो लंगर खाने ने जिहड़े पीर जमात अली शाह साहब ने मदीने बनवाए। मदीने वाले ने आप लकब दिता अबू अल अरब, अरबियां दा बाप, क्योंकि इंज पालते ने जिवें बाप औलाद नूं पालदा है। हजरत पीर जमात अली शाह साहब फरमाते हैं एक दिन मैं हजूर दे रोज़ा अनवर दे करीब तो गुजरिया, एक 10 साल का बच्चा जिन्हें अरबी लिबास पहने आए
وہ نبی پاک دے گنبد خضرا ول ویکھی جاوے تے روئی جاوے تے روئی جاوے تے روئی جاوے. او پیر جماعت علی شاہ جدے مرید دے پیران تھلے مدینے دے کتے دا پیر آ گیا. آپ نے خبر ملی تو مرید نے ڈانٹ کے فرمایا جاؤ کتا ڈھونڈ کے لے آؤ. مرید کتا ڈھونڈ کے لے آئے تے لکھاں مریدان دا پیر تے سیدزادہ پیر جماعت علی شاہ امیر ملت ابو العرب محدث علی پوری مدینہ دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھے تے نالے روئی جا رہے تے نالے کتے نو فرما دینے اتھا ہی معاف کر دے یار رو شکایت نہ لاویں. اتھا ہی معاف کر دے یار نو شکایت نہ لاویں. میں درانگے جے پیش کریا کرنا اجڑی چار دی پھرام بدعاں دے اجڑی چار دی پھرام بدعاں دے میرا گولیاں بچے شمار آ جائے اسے واسطے کراؤں میں نت دھر لے کملی والے نو کدرے پیار آ جائے. اے تسی آئے ہو آمین آمین آمین. اے او پیر جماعت علی شاہ اے جڑا تسی سارے آئے ہو میں آیا اے حاجی صاحب چلے نے بیت اللہ شریف اے ترلے نے نا حضور دی بارگاہ اے جڑا تسی اے نہیں مصروف زندگی چھوڑ کے تھے مسجد دے جا کے گرمی چو بیٹھے ہو اے ترلے نے سائیاں دے اسے واسطے کرا میں نے تو ترلے کملی والے نو کدرے پیار آ جائے. حضرت پیر جماعت علی شاہ صاحب اس بچے دے قریب گئے فرما کیوں رونا ہے. بچہ کہنے لگا بابا جی جو 3 دن گزرے میں کھادا کچھ نہیں میں بھوک نال پیا رونا. فرمایا تے پتر رونا کیوں میں گھر جانا اپنی امی کو کھانا کھا لے ابو کو کھانا کھا لے. گنبد خضرا بار ویکھ کے تے رو کے کہنے لگا بابا جی میں ایویں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ. کہنے لگا بابا جی میں یتیم ہاں میری ماں بھی کوئی نہیں. آج کملی والے دی بارگاہ جا کے پہ عرض کرنا انا ضیفک یا رسول اللہ کملی والے میں تیرا پرونا بن کے آیا ہاں. اتے جڑے مدینے جاندے انہوں نے پتہ ہے اللہ سارے دے نصیبت کرے کہ اتھے منگنا نہیں پہندا اتھے صرف خیال کر لیے نا کہ میں فلان چیز کھانی ہے وہ چیز چل کے آ جاندی ہے. صرف خیال ہی کر لیے کیونکہ جتھے میزبان ہی کملی والے ہونا انہوں کادی تھوڑو سکتی ہے اس مہمان ہو جدہ میزبان کملی والا ہوئے. نوجوانوں پیر جماعت علی شاہ صاحب اس بچے نو لے کے نا تے جماعت منزل آگے لنگر مگوا کے بچے دے سامنے رکھیا 3 دن دا پکھا بچہ بڑے شغف نہ کھانا کھا رہا. پیر جماعت علی شاہ صاحب فرمان لگے بیٹا تینوں پتہ میں کونہ. کہنے لگا بابا جی منوں نہیں پتہ کونوں. فرمایا میرا نا جماعت علی شاہ ہے میں لکھاں مریدان دا پیرام سیدزادہ ابو العرباں دنیا منوں امیر ملت کہن دیئے محدث علی پوری کہن دیئے تے پتر تو جو اتھے پکھا رہنا ہے تے تینوں پاکستان نہ لے چلا اتھے تینوں ماں دا پیار بھی دے مانگا باپ دا پیار بھی دے مانگا روز نواں سوٹ لے کے دے مانگا کھانا سونا کھلا مانگا لوگ تیرے ہاتھ چمن گئے کہ مدینے دا بچہ آگئے تو میرے نا پاکستان چل. آپ نے انہاں فرمایا تے بچے نے لکمہ لبا دے قریب لے آکے رکھ دیتا. پیر جماعت علی شاہ دا دامن پکڑ کے بچہ نبی کریم دے رو دیتے لے آیا. کہنے لگا بابا تیرے پاکستان چو ماں دا پیار بھی لبے گا. فرمایا لبے گا باپ دا پیار بھی لبے گا. فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا اتھے محمد روضہ بھی لبے گا. آپ دی چیخ نکل گی رو کے فرمان لگے بیٹا اے اتھے لبداؤں میں مدینہ کی لانے ہونا سی. بچہ دامن چھڑا کے دوڑ گیا تے مڑ کے کہنے لگا بابا رکھیا
اپنا پاکستان کھول، میں اماں بغیر رہ سکنا، ابے بغیر رہ سکنا، میں کھانے بغیر رہ سکنا، مدینے والے بغیر نہیں رہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو، مزے غربتوں کے اٹھا کر تو دیکھو، ہمیں پوچھتے ہو کیا ہے مدینے، کبھی تم مدینے میں جا کر تو دیکھو۔ نعرہ رسالت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ تھکے تے نہیں بھائی؟ میں وہاڑی تو آیا بڑا لمبا سفر کر کے، تو میں فون گجراں والے جانا ہے، میں تھک گیا، تسا نہیں تھکنا، میں نے پتا ہے، میں تے بڑا لمبا سفر کر کے میری تھکاوٹ اتارو سبحان اللہ کہہ کے بھائی۔ جنہیں میرے سامنے تے پیچھے تسا کھڑ کے تے نے سارے میرے کلاس فیلو بھی نے، میرے کول قرآن پاک بھی پڑھے نے، سارے بچے میرے رائے پور دے، تے انہاں میں علماء دینا کہ حضرت صاحب ساڑھے کو تے پراپورے نہیں سبحان اللہ کروائی جاندے ہو بھائی جان۔ ساڑھے گاؤں دے چکے دماد بھی نے، تے ساڑھے نال ویسے بھی انہاں دیا محبتان دے رشتے پورے خانواد دے پورے خاندان دے نال نے۔ اللہ تعالیٰ انہوں صحت و عافیت نہ لے بھی جائے تے صحت و عافیت نہ واپس بھی لے آئے، اور اللہ حج بیت اللہ دی سعادت بھی نصیب کرے۔ حضرت شیخ شبلی فرماندے نے، آپ فرماندے نے میں 14 سال حج کیتا تے ہر سال میں ویکھیا کہ ایک نوجوان کعبے دا طواف کرے تے نالے جدو آکھے نا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، وہ جدو آکھے نا لبیک تے کعبے جو آواز ہے لا لبیک، کوئی نہیں حاضر، وہ آکھے میں حاضر ہاں، کعبے جو آواز ہے نہیں حاضر۔ حضرت شیخ شبلی فرماتے ہیں 14ویں سال جدو حج کیتا تے لبیک انہیں آکھیا تے بچو کعبے جو آواز ہے نا لبیک، تے آپ انہوں پکڑ کے فرماتے ہیں تینوں سنیا نہیں جاندہ، کرنا تو ڈور ہے، کہنے لگا نہیں سنیا جاندہ ہے۔ فرماتے ہیں کعبے جو 14 سال ہو گئے نے آواز ہوں دی لا لبیک تو نہیں حاضر تے تیوں پھر آ جانا ہے۔ کعبے والا بیک کے تو رو کے کہنے لگا پھر جی اے آئی بوہ چھڑ دے ماں تے جاواں کتھے، میں کتھے جاواں، آ بوہ چھڑ دے ماں۔ اچانک آسمان تے کاغذ دا ٹکڑا نیچے گرے، حضرت شیخ شبلی فرماتے نے میں اٹھایا تو تے لکھیا شبلی میرے بندے نو میرے تو دور نہ کر، آجڑا لا لبیک کہنا ہے تے میں اونج پہ آدھنا لاڑ کرنا، ورنہ 14 سال جنہیں حاجی حاج کرنا آئے نے میں سارے اندہ حاج ایدے صدقی قبول کردہ رہے ہیں۔ اتھے ایڈے ایڈے رب دے لاڈلے آئے ہوں دے ایسے ایسے رب دے لاڈلے کعبے دے دوران یقین کرو این جو ہوندہ جویں واقعی اتھے حج دے دوران فرشتے نازل ہو رہے، انسان نو لگ دے کہ ہو رہے آ جڑا میرے نال بندہ ہے یہ ہو رہے فرشتہ ہی ہوئے، کیونکہ فرشتے بھی حج کرنا ہوندے نے، اللہ دے نبی بھی حج کرنا ہوندے نے۔ نبی پاک حج کرن گئے تھے، آپ نے اچھی آواز نہ فرمایا وعلیکم السلام، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سلام تک اسے لے آئی نہیں، تے جواب کیوں دیتا جے؟ فرمایا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام حج کرن آئے نے، کولو گزر دے سلام کر کے گئے نے، میں جواب دیتا ہے۔ نبی بھی حج کرن ہوندے نے، تو کی پتا اتھے کدنا ملاقات ہو جائے، سانو کی پتا ہو جڑا کول بیٹھا ہے وہ کون ہے، وہ جڑا کولو گزر گیا وہ کون ہے۔ ایسے بڑیاں ساتھ انشاءاللہ بیخ کے آمن گے، اللہ بار بار اس ساتھ نصیب فرمائے۔ ہن اگلی گل کریے بھائی، حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے حج کرن آپ دے 2 مرید چلے تھے، آکے کہنے لگے بابا جی دعا کرو اسی حج کرن چلے ہاں، اللہ تعالیٰ خیریت دا معاملہ سفر آسان فرمائے۔ عشق دا مزاج پتہ کہ یہ کوئی اپنے یار دی گل کرے تو بندے دا دل کردہ میں اپنے یار دی شروع کر دے ماں۔ انہاں کہا بابا جی حج کرن چلے، رمض عشق دی پھڑ گئی، آپ نے فرمایا اوہ حج کرن چلے ہو تو مدینہ نہیں جانا؟ وہ کہنے لگے بابا جی حج کرن چلے ہاں ویلا ملیا تے مدینے ہو کے ہی آواں گے۔ فرمایا وہ چلے ہو انج نہیں کہی دا حج کرن چلے ہاں تے ویلا ملیا تے مدینے ہو کے آواں گے، انج کہی دا مدینے چلے ہاں ویلا ملیا تے حج بھی کری آواں گے، کیونکہ اصل و رسول بندگی اس پاک در کی ہے، اس تاج بر کی ہے۔ گرامی قدر حضرات حضرت بابا جی دے مرید چلے گئے، جدو مکہ دے قریب پہنچے پیدل سفر قافلیاں دے وچ
مکے دے باہر تھوڑی دور پہنچے تھے، اچانک ڈاکوؤں نے قافلہ لٹ لیا، انہوں نے مال بھی کھولیا تے ماریا بھی بڑا۔ تے ڈاکوؤں دی عادت ہوندی ہے، اللہ نہ کرے تو آڈا کدے نہ سامنا ہوئے، اے جڑے راتاں نو ساڑھے ورگے سفر کر دینے سانو پوچھو۔ ای جدو ڈاکو مل پہ نا رات نو تے ای پتہ کی کر دینے، جدھر بندہ جاندہ ہوئے نا ادھر نہیں جان دیندے، کہندے نے ہون ادھر جاؤ تاکہ پھڑے نہ جائیے، کدھر جاسوسی نہ ہو جائے۔ انہوں نے آکھیا لٹ کے مال بھی کھولیا، مار کے نا تے اے جا رہے سن مکے والا حج کرن۔ انہوں نے آکھیا نہیں ادھر نہیں جانا، اس رستے جاؤ، اور رستہ جاندہ سی مدینے والا۔ او حاجی حج کرن جا رہے پر اس رستے پہ گئے تو ٹورے ٹورے مدینے پہنچ گئے۔ مدینے آ کے پتہ لگا کہ تے مدینہ تھا یا بعد دو مدینہ شریف ٹھہرے، پھر موڑ مدینہ تو مکے گئے تھے، کعبے دا حج کیتا تے واپس آئے، بابا جی نو ملن آئے تھے، آپ نے فرمایا ہاں بھائی بیلیو کیسا رہا حج؟ انہوں نے کہا حج تے ٹھیک رہا ہے، پر مکے دے بعد ڈاکواں لٹ لیا، بڑا ماریا، پر جڑا ماریا تے تے ماریا پر سفر بڑا لمبا کرایا نے، جڑا راہ مدینے والسی نا ادھر پا دیتا۔ آپ نے فرمایا چلیو جڑے شیار دے شہر دے ڈاکو بھی ہونا انہاں دیاں بھی شکایتاں نہیں کرے گی۔ مرید چپ کر گئے۔ اگلے سال بابا جی آپ حج کرن گئے تے آپ نو بھی اوہی مکے دے بار ڈاکواں لٹ لیا، بڑا ماریا، سفر بھی مدینے وال پا دیتا، آپ بھی لمبا سفر کر کے مکے آئے۔ جدو پاکستان آئے نا اپنے علاقے بیچ آئے کوٹ مٹھن تے مریداں نو پتہ لگ گیا کہ بابا جی نو بنال بھی ای واقعہ ہویا ہے، ہن بابا جی سانو سنان گے تے اسی آکھاں گے سانو کہندے سو یہ شکایتاں نہیں لائی دیاں تے آپ کیوں لگاندے ہو؟ پر 3 مہینے گزر گئے بابا جی نے گل چھیڑی ہی نہیں، بولا ہی نہیں بابا جی۔ 3 مہینے بعد مرید آپ ہی آئے تھے، آ کے عرض کی تھی بابا جی سنیا تو آنو بھی مار پئی ہے تے تو آڈا بھی ہونا سامان کھولے ہے۔ آپ نے فرمایا وہ چلیو ہمیں شکایتہ کری جان دیو، وہ ڈاکو تے چنگے ہی بڑے نے۔ وہ مرید کہنے لگے بابا جی وہ تے مار دے ہی بڑا نے۔ آپ نے فرمایا وہ چلیو چنگے ہی بڑے نے۔ آکھا چنگے کی میں آپ نے اتنا پھر اپنی سرائی کی زبان ایک شعر فرمایا، پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی، اجے مست نہ ہو جاتے میں شروع ہویا۔ انہاں دا خیال ہے لگدا اسی سا فجر پڑھا کے جہاں نہیں بس میں جان چھاڑ دے لگا، بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی۔ آپ فرمان لگے مرین دے ہن کٹین دے ہن مدینے وال بجین دے، مرین دے ہن کٹین دے ہن مدینے وال بجین دے، مرین دے ہن کٹین دے ہن مدینے وال بجین دے، انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے، انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے۔ فرمایا وہ بڑے چنگے نے، حضور چنگے کی میں فرمایا جنہ بھی مار دینے پر بندے نو راہ مدینے دے پا دیں دینے، راہ مدینے دے پا دیں دینے۔ وہ کڈا چنگا ہو جڑا بندے نو مدینے دے راہ پا دے وے، مدینے دے راہ پا دے وے۔ میں جدوں بھائی شبیر جی جدوں نواں نواں گھر بنایا نا تے میں میرے بابا جی تاجدار چورہ شریف گھر دا افتتاح کرنا آئے تے گھر بیٹھے تے کھانا کھان دے دوران میں نو فرمان لگے پتر انج کر ہن مدینے جا تے سرکار دا شکریہ ادا کر کے جا، حضور دا شکریہ ادا کر کے آ۔ وہ بابا جی دے لباں چو نکلیا، یقین کرو 2-4 دن چ انتظام ہو گیا تے میں فٹ مدینے پہنچ گیا۔ تسی بھی اپنے جنہاں نو اللہ نے طاقت دیتی ہے نا نیت کرو، حضور کو مدینہ منگیا کرو، اجازت لیا کرو، سرکار اجازت ہوئے تو اڑے مدینے آ جاؤں پھر نہیں ہو رہے نہیں ہو تو کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے جا کے نا تے شکریہ ادا کریا کرو۔ آ جڑیاں نعمتاں تے فضل رب نے کیتے نے نا انہاں دے شکریہ حضور دی بارگاہ چ ادا کر کے آیا کرو۔ ہن کدا دل کردا میں مدینے جاواں، ہاتھ بلند کرے، دوویں ہاتھ اس طرح کر کے اس طرح اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر کے نا ہن مل کے میرے نال سارے پڑھیے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا وسدا ربے تیرا دوبارہ یا
اچھا جیڑا اپنی کمائی تے پالدا بے شک نہ بولے، پر جیدہ لنگر مدینے ہوندا نا او بندہ ہاتھ چوکے بلند آواز نہ مل کے پڑھو صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ آخر تے پڑھ دیں لو بھائی اے محمد اشرف بوٹا میرا بڑا لاڈا ہے وہ کہندہ آخر تے حضرت دائی قلبی والا واقعہ ضرور سنا جو میں آکھیا خوشی دا موقع پر کہندہ نہیں جی سنانا ہے چلو وہ بھی سن لو بھائی نبی پاک کے مدینے دی گلی چ جا رہے اساں بیکھے سجنان دے گلیاں محلے ولی غوث بیٹھے نیراما نو ملے فرشتے بھی چھک چھک کے ویکھنو تھلے پیادہ ہے دیس بس بلے بلے میرے آقا مدینے دی گلی چ جا رہے مدینے دی گلی ہے جی کبو پھلان دی گلی ہے یا مشری دی ڈلی ہے اس سامنے نوجوان دیکھا جدہ نام دہیا قلبی اتنا حسین کہ سرکار نے سونا لگا تے رات نو نبی پاک نے دے واسطے دعا کی تھی اللہم مرزق لسلام دہیت قلبی عرض کی تھی یا اللہ سونا بڑا ہے کہ دے دوزخ جنہ سڑ جائے تھے میرا غلام بنا دے میں جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی صبح دہیا قلبی روندہ ہی آگے آکے عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا میں سرداراں تے منو کلمات سناؤ منو او پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے آئی نبی پاک نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا انہیں عرض کی تھی میں کلمہ تے پڑھا پر گناہ بڑھ کی تینے رب نے معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دیا میں چھڑا لو وہاں انہیں کلمہ پڑھیا تے رو رے فرما ہون کیوں رونا عرض کی تھی میں 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کی تھی نبی کریم رو پہ تے حضور نے جدو روئے تے جبریل آکے عرض کی تھی کہ یا رسول اللہ نہ رو وہ اللہ فرماندہ نو کہہ دیو پچھلے گناہ معاف ہوگے آئندہ نہ کری پھر رو رے فرما ہون کیوں رونا عرض کی تھی عجبی کو گناہ یاد رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں ہندوستان تجارت لی جا رہا تے گھر بچی بچے دی ولادت دا ویلہ سے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد جدو گھر آکے میں دروازہ کھڑکایا تو چھوٹی جی بچی دروازہ کھولے آ میں نے پوچھ دی تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں نو پیوما تے بڑے مہان ہو دینے
تسی محفل تے آؤ کسی دعوت تے جاؤ تے بیٹی نو کہو نا کہ بیٹی میرے کپڑے استری کر دے تے بچیاں جلدی جلدی پوچھ دیاں نے ابو جی کتھے چلے ہو؟ باپ دسے میں شادی تے دعوت تے چلے ہاں کسی محفل تے ختم شریف تے چلے ہاں تے بیٹیاں پوچھ دیاں نے ابو جی کدوں آؤ گے؟ وہ جڑا سوال ہے نا کدوں آؤ گے او دے پیچھے بیٹی دی اڈیق ہوندی ہے کہ میرے ابو کدوں آؤ گے۔ بیٹی نو سکون نہیں ملتا جب تک باپ گھر نہ آ جاون۔ نوجوانوں بیٹی جنہیں باپ اپنا جے ویکھے ہی نہیں پوچھ دی ابو جی تسی کون آن والے؟ کہا میں تے اس گھر دا مالک ہاں۔ کہہ لگی میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ آکھیا گھر دا مالک تے میں ہاں۔ عرض کی دی کملی والے نہ آکھیا بچی نے میریاں لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سیں میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے؟ اُدھی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جاؤنے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں پھر خیال آیا لوگوں نے اکھنائیں ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی نہ بیوی نو یکے نو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھے۔ عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی۔ عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راؤ میرا منہ چم دی ہے نینو پیار کر دی ہے نہ لکھن دیئے بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا نمیں جوڑے لے دے امی کہندی سی نون کے چلنے آؤ نہ کہندی سا بابا آن کے نال جاواں گی بابا کہدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے آؤ۔ عرض کی تھی سونیا بچی نو میرے آمن دے چاں چڑھے نہ بچی نال بول دائی نہیں کملی والے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کیوں دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے نینو پانی پیلا دیئے نہ لے کے دیئے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے آؤ۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی منو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ نہ مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں بیخ دی رہی آؤ اے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی۔ عرض کی تھی سونیا ترسنا آیا مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کہندی رہی آج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں وازیاں دیاں عرض کی تھی سونیا بچی دفنون دے قریب آئی کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ اور جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے۔ عرض کی تھی کملی والے میں مٹی پاندہ رہے آؤ بچے نے آخری ویلے آسمان بل بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدے کیوں کرنے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا نہ سنے تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آؤن والی آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نے۔ عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا اینا روئے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آکھیا دایا چپ کر جا کیوں پیا نبی نو لانا ہے
میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دہیا کل بھی دوسری باری گل سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے کملی والے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث فرمایا تین بیٹیاں امام ترمذی نے لکھا کہ حضور فرمایا جنہوں رب دو بہناں دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کر کے جوان کر کے شادی کرے قیامت نو جنت وچ میری تنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے